السلام علیکم۔ تے سارے بھراواں، ایہہ چھوٹی جیہی اپیل ہے کہ ایہہ ساڈی یوٹیوب تے چینل تے پہلی ویڈیو ہے۔ اگر بھائی ہوراں نوں پسند آوے تے لائک تے کمنٹ ضرور کریا ہے۔ ایہہ بھائی عباس صاحب دی نذر ہے، چھوٹا جیہا دوہڑا ہے کہ ہتھیں چڑھیا غلط وپاری دے، اوہدی مرضی ہے جیہڑے پل ویچے۔ تے بھاویں بوٹیاں کر کے ویچ آوے، بھاویں بدن توں لاہ کے کھل ویچے۔ واہ واہ۔ وت مار کے نول غلامی دا، ہو سکدا ہے قاسم ول ویچے۔ بھائی عباس صاحب، کہ اساں ہک نہ ہک دینہہ وک ونجنا ہے، بھاویں اج ویچے، بھاویں کل ویچے۔ واہ جی واہ۔ تے بھائی جان، ہک ہور دوہڑا ہے کہ ساڈا نہ بن، نہ بن زندگی ساری۔ جی ہاں۔ ایہہ ساڈا ہک بھائی وی ہے، ہمسائے وی جا بندا ہے بھائی جان۔ ایہہ اوہدی نذر ہے، بھائی علی محمد موچی صاحب، رکن پنجاب پولیس۔ ماشاءاللہ۔ بھائی ساڈا نہ بن، نہ بن زندگی ساری، اساں تیں دا ہو کے جی لینا ہے۔ تے صبراں دی سوئی نال بالآخر پھٹ زخمی جگر دا سی لینا ہے۔ تے تیرا دتو ہے زہر وچھوڑیاں دا، علی بھرا صاحب، کہ تیرا دتو ہے زہر وچھوڑیاں دا، اکھیں نوٹ کے قاسم پی لینا ہے۔ تیرا دتو ہے زہر وچھوڑیاں دا، بھائی جان معذرت، کہ تیرا دتو ہے زہر وچھوڑیاں دا، اکھیں نوٹ کے قاسم پی لینا ہے۔ جتھے ٹکریں ہس کے بولیا کر، تیتھوں ہور علی موچی کھی لینا ہے۔ کیا بات ہے بھائی جان۔ پرویز مستری صاحب، ایتھے بیٹھیاں جے تیرے پھٹ ڈکھدے نیں، اودھے جا کے بیلیا سی آ۔ جتھے رہ کے تیرا ہاں ٹھردا ہے، اسے پاسوں سرخرو تھی آ۔ متھا بھن سٹ تائب رکھیمیاں دا، ونج تھدیاں نال گڈھی آ۔ اودھے مکھن جے سکدے نیں پھوڑیاں تے، ونج ڈھول پگھار کے پی آ۔ واہ بھائی عباس، واہ۔ ہک ہور بھائی جان کہ تسی آپ آیا دے سنگت دے بوٹے لہو نال پیواونے پمدے نیں۔ اوہے سجن اکھان تہاڈے تہانوں یاد دیواونے پمدے نیں۔ بھاویں نہیں ہوندا دل مجبوریاں توں، دکھ ہور بلاونے پمدے نیں۔ جو سدھراں دی میت دے جدن جنازے، کلھے تائب نوں چاونے پمدے نیں۔ والسلام۔